الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وبسلطانه القديم
من الشیطان الرجیم من حمزه ونفخه ونفسه بسم اللہ الرحمن الرحیم لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون لو انزلنا اگر اسی اتار دیندے حاضل قرآن اس قرآن کریم نو علا جبلن کسے پہاڑ دے اتے لَرَأَيْتَهُ خَاشِعًا مُتَصَدِّعًا مِّنْ خَشْيَةِ اللَّهِ تسی ضرور دیکھ دے انہوں کہ اللہ دے ڈر دی وجہ تو پہاڑ پھٹ جاندہ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ اے مثالاں اسی لوگاں واسطے بیان کرنے آن لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ تاکہ او غور و فکر کرن رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی اعوذ بک من ہمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین خالق کائنات رب العالمین دے واسطے لا تعداد بے شمار درود و سلام سید الانبیاء امام الانبیاء خاتم النبیین والمرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تے اللہ رب العالمین دی بابرکت کتاب 28ویں پارے چوں تلاوت کیتی ہے سورت دا نام سورت الحشر اس مبارک سورت نو رب العالمین نے اپنے آخری پیغمبر جناب محمد کریم علیہ السلام تے مدینہ منورہ دے اندر نازل فرمایا ہے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ہے کہ ان القلوب تصدع کما یصدع الحدید اذا اصابہ الماء اے جڑے انساناں دے دل نے اے بھی زنگ آلود ہو جاندے نے جس طرح لوہے دے اتے پانی گرے انہوں زنگ لگ جاندہ ہے اس طرح آپ نے فرمایا کہ انساناں دے دل جڑے نے اے بھی زنگ آلود ہو جاندے نے انساناں دے دل میل کچیل والے ہو جاندے نے گندے میلے ہو جاندے نے
پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے جدو یہ بیان فرمایا نا کہ دلاں نوں زنگ لگ جاندا ہے، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین بڑے پریشان ہوئے اور خاموش نہیں رہ کے چپ کر رہی ہے، بلکہ فوراً سوال کیتا اللہ دے رسول علیہ السلام وما جلاؤہا، لوہے دا زنگ تے پتہ لگ جاندا ہے انہوں اتار لینے ہاں، دلاں دا پتہ نہیں لنگدا اے کیویں اتاراں گے؟ اے دا طریقہ کار کی ہے؟ جامع ترمذی دی روایت ہے، پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فوراً اللہ دی وحی نال جواب دیتا ہے کہ جس رب دے قبضہ قدرت دے اندر انسانہ دے دل نے، اس رب دی ذات نے آپ طریقہ دس دیتا ہے کہ میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں جڑا سوال کیتا ہے انہاں نوں جواب دے دیو کہ دے دو طریقے نے کہ جدے نال انسان دا دل صاف ستھرا ہو جائے گا، دلاں دا زنگ اتر جائے گا، دلاں دے اندر صفائی ہو جائے گی، بہترین صاف ستھرے دل بن جان گے۔ صاف ستھرے دل دی نشانی کی ہے؟ اللہ دی توحید نو منن والا ہوئے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دا پیروکار بن جائے، وڈے چھوٹے دا خیال کرے، آپس دے اندر حقوق دی پاسداری کرے، نمازاں دی پابندی کرے، حلال حرام دی تمیز کرے، غلط کماں تو بچے، زبان دی حفاظت کرے۔ ایسے دل، اے صاف ستھرے دل نے، تو جس انسان دا دل ہر وقت بری سوچ دے اندر، ہر وقت انسان دا دل حرام کمائی دے اندر، اور انسان سمجھ لے کہ میرے دل دے اندر خرابی ہے، میرے دل نو زنگ لگ چکا ہے۔ جدو دل صاف ہوئے گا، دو طریقے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دسے نے کہ صحابہ تواڈے دل کیویں صاف ہون گے؟ اللہ دے پیارے حبیب علیہ السلام نے اعلان فرمایا، ایک طریقہ تے دسیا، فرمایا من کثرت تلاوت القرآن، اللہ دا قرآن کثرت نال پڑھیا جائے، انساناں دے دلاں نوں رب آپ صاف کر دیں گے۔ تے دوسرے نمبر تے ارشاد فرمایا من کثرت، جویں قرآن کریم دی تلاوت زیادہ کیتی جائے دل دی صفائی ہو جائے گی۔ تے نال ہی آقا فرماتے نے موت نو کثرت نال یاد کیتا جائے، من کثرت ذکر الموت، اس موت نو کثرت نال یاد رکھیا جائے، حازم اللذات، جیڑی موت انسان دیاں لذتاں لے جاندی ہے، انسان دے سکون نو اٹھا لیندی ہے، دل دیاں لذتاں موت دے نال ختم ہو جاندیاں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے انہاں دوواں چیزاں دا ذکر فرمایا۔ اگر انسان چاہتا ہے میرا دل صاف ستھرا ہو جائے تے قرآن کریم دی تلاوت کثرت نال کریا کرے، جویں جویں
قرآن کریم دی تلاوت کرے گا دل صاف ہو جائے گا. جویں جویں قرآن دی تلاوت کرے گا ایدا تعلق رب دی ذات نال قائم ہو جائے گا. جویں جویں انسان قرآن دی تلاوت زیادہ کرے گا ایدے تذکرے آسماناں تے ہو جان گے. جویں جویں انسان قرآن دی تلاوت زیادہ کرے گا اللہ دیاں رحمتاں لے کے فرشتے ایدے گھر دے اندر نازل ہو جان گے. جویں انسان قرآن دی تلاوت زیادہ کرے گا اللہ دی عمر دے اندر برکت فرمان گے. اللہ دے رزق دے اندر برکت فرمان گے. اللہ نو دلی سکون عطا فرمان گے. اللہ اس بندے دیاں دل دیاں مراداں پوریاں فرما دیں گے. اے سارے فائدے قرآن کریم دی تلاوت دے نے. حدیث دے اندر موجود ہے کہ کیویں رب دی رحمت ہوئے گی. صحیح بخاری دی روایت ہے پیارے پیغمبر علیہ السلام نے بیان کیتا ہے جس جگہ دے اندر جس گھر دے اندر جس محلے دے اندر جس مسجد دے اندر جڑی دکان دے اندر کوئی بھی قرآن دی تلاوت کرنے والا قرآن نو پڑھ رہا ہے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ما جلس قوم کوئی قوم کسی جگہ تے بیٹھ جاندی ہے یتلون کتاب اللہ بیٹھ کے رب دی کتاب نو پڑھ دے سن دے نے تے آقا فرماتے نے الا حفتہم الملائکہ اللہ دے فرشتے انہاں نو چاروں پاسے آ کے گھیرا پا لیندے نے. رب دے فرشتے آ جاندے نے. بندہ قرآن پڑھ رہا ہے دوجیاں نو سنا رہا ہے ہر ایک بندہ بیٹھ کے اپنی اپنی تلاوت کر رہا ہے. آقا فرماتے نے الا حفتہم الملائکہ اللہ دے فرشتے رب دے حکم نال آسماناں تو رحمتاں لے کے نازل ہو جاندے. فرمایا الا حفتہم الملائکہ ونزلت علیہم السکینۃ. آقا فرماتے نے انہاں نو فرشتے چاروں طرف گھیر بھی لیندے نے تے رب دی طرفوں سکون نازل ہو جاندا ہے. دل نو ٹھنڈ پہ جاندی ہے. قرآن کھولے ہے ایدی تلاوت ہو رہی ہے ایدے تعلق رب نال قائم نے ایدا دل رب دی طرف ہے. زبان چو قرآن دی تلاوت ہو رہی ہے تے دل دے اندر ایدا تعلق رب دی ذات نال ایدی کال ملی ہوئی ہے تے رب العالمین آسمانہ تو اپنی رحمت دے فرشتے نازل فرما دیں گے. فرشتے رب دی رحمت لے کے آ گئے. اے تلاوت کری جا رہا ہے وقت ختم ہویا ہے اے فارغ ہو گیا تلاوت نے بند کر دیتی ہے تے اللہ دے فرشتے آسمانہ دی طرف واپس چلے گئے. رب رحمان جانتے نے اللہ دی اجازت نال فرشتے آندے نے. نبی علیہ السلام نے نا ایک دن سیدنا جبریل علیہ السلام نو یہ بات کہی کہ جبریل رات نو روزی آ جایا کرو بیٹھ کے کوئی دینی باتاں کریے. تے سید الملائکہ جبریل امین علیہ السلام نے جواب کی دیتا ہے آندے نے رب دا قرآن ما نتنزل الا بامر ربک. سونے حبیبا بے شک میں سارے فرشتیاں دا سردار ہاں لیکن رب دی اجازت تو بغیر میں بھی زمین تے نہیں آ سکتا. اے فرشتے آئے بھی رب دی اجازت نال نے تے رب سوال کر رہے نے دسو کدھروں آئے ہو. فرشتے آندے نے اللہ فلان جگہ تو میں آیا اسی آئے. اے اوتھے کی ہو رہا سی اللہ تیرے قرآن نو پڑھیا جا رہا سی تے رب العالمین دی طرف اعلان ہو جاندا ہے دسو فرشتیو
اے جن لوگ اتنے بیٹھے سن میرے کولوں کی منگ رہے سن؟ آ قرآن دی برکت ہے، قرآن نال دل صاف ہویا، رب دی رحمت اس دل چاہیے تے رب العالمین آپ پوچھ رہے ہیں اب میرے فرشتیو دسو تے صحیح نا، اور میرے بندے جڑے قرآن پڑھ رہے سن انہوں نے میرے کو کوئی سوال بھی کیتا کہ نہیں؟ فرشتے عرض کرتے نے اللہ جی تیرے کو ایک چیز دا سوال کر رہے سن کہ اللہ سانو جنت عطا فرما دے، تے دوجی بات کہہ رہے سن رب العالمین جی سانو جہنم دی اگ کو بچا لو۔ اے دو چیزاں دا سوال کر رہے سن، ایک چیز منگ رہے سن، دوجی تو پناہ منگ رہے سن۔ تے رب دی رحمت دیکھو، قرآن دی برکت ویکھو، آقا فرماتے نے رب العالمین فرشتیاں نو اے بات کہندے نے اب میرے فرشتیو تسی گواہ ہو جاؤ جن لوگ آئے سن میں سارے نو جہنم تو آزاد کر کے سارے تے جنت لازم کر دیتی ہے، جنتی بن گئے۔ تے فرشتے اندر نہیں یا اللہ ایک بندہ ویسے ہی آیا سی، کسے نو ملن واسطے آیا سی، وہ بھی انہاں دے وچ بیٹھ گیا۔ تے رب العالمین فرماتے نے لا یشکا جلیسہم، جڑا میرے قرآن پڑھنے والے چ بہ جائے گا وہ بھی تر جائے گا۔ اللہ دی رحمت دا نزول ہے۔ اج پڑھیے گھر دے اندر قرآن، مسجد دے اندر قرآن، اپنی دکان دے اندر قرآن، جڑے آندے نے گاہک نہیں آندے پڑھن قرآن دکان دے اتے بیٹھ کے ویکھو رب العالمین برکت والے رزق دیاں لینا لگا دیں گے، خریدار کنے کو رب رحمان آپ بھیج دے گا۔ قرآن کریم دے اندر اللہ دی ذات نے بڑیاں مثالاں دتیاں نے، اور حدیث پاک دے اندر ایک واقعہ بھی ملتا ہے، ابن کثیر رحمت اللہ علیہ نے تذکرہ کیتا ہے کہ نبی علیہ السلام دا صحابہ قرآن دی اینی کو تلاوت کر دے، اینا شوق سی نا، اینا شوق قرآن دی تلاوت دا صحابہ دے اندر کہ ایک صحابی اجازت مانگ رہے ہیں آقا میں نو اجازت دے دو میں دن رات دے اندر، بلکہ عرض کردہ میں نو اجازت دے دو میں رات دے اندر تہجد دی نماز دے اندر روز قرآن مکمل کریا کرا۔ فرمایا نہیں مہینے چ پڑھ لیا کر، آقا نہیں جلدی پڑھ سکنا، فرمایا ہفتے چ مکمل کر لیا کر، بڑا اصرار کیتا تے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا 3 دن چ پڑھ لیا کر۔ آندا آقا میں جوان آدمی میرے اندر ادوں بھی زیادہ طاقت، آقا فرماتے نے جڑا 3 دنوں چوں گھٹ دے اندر قرآن پڑھے گا لم یفقہ القرآن، وہ قرآن سمجھ ہی نہیں سکتا۔ ایک رات دے اندر شبینیاں دے اندر جڑے پڑھتے نے پورا قرآن سنت دے خلاف عمل ہے، ٹھہر ٹھہر کے پڑھیا جائے، تسلی دے نال پڑھیا جائے۔ اللہ دے پیغمبر دے صحابہ بڑے ہی قرآن نال محبت کرنے والے تے پیارے حبیب علیہ السلام صحابہ اکرام نو ترغیب دلا رہے ہیں، اللہ دے پیغمبر دے صحابی اجازت مانگ رہے ہیں تے اے بھی تے خوش نصیب صحابی پاک پیغمبر علیہ السلام دا صحابی اللہ دے پیارے حبیب علیہ السلام نے قرآن کریم دی تلاوت دے متعلق فرمایا کہ میرے صحابہ کثرت دے نال قرآن پڑھیا کرو، اللہ دے قرآن نو جنہ بھی ہو سکے زیادہ تو زیادہ ایدیاں تلاوتاں کریا کرو تے رات دی تاریکی دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا صحابی
اپنے گھر دے اندر قرآن دی تلاوت کر رہے نے. حضرت اسید بن حضیر رضی اللہ تعالیٰ عنہ تلاوت ہو رہی ہے. آقا فرماتے نے قرآن دی تلاوت کریا کرو کثرت دے اندر. صحابی رات نو قرآن پڑھ رہے اپنے گھر دے اندر. ویکھیا برکتاں ہون لگیاں. اللہ دے پیغمبر علیہ السلام دا صحابی قرآن پڑھ رہا ہے تے گھر دے اندر ادو کو لائٹ نہیں سی ہوندی. مدینے دے اندر بڑے گھٹ گھراں دے اندر دیوے بلدے سن ورنہ نیرے چی روشنیاں روشنیاں. نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی نے تلاوت بند کی تھی. کمرے چوں باہر نکلیا تے روشنیاں آسمان وال جا رہی ہیں. پھر تلاوت شروع کی تھی پھر روشنیاں ود گئیاں پھر کیتی پھر ود گئیاں. صبح نبی علیہ السلام اگے درخواست کی تھی آقا رات اے منظر ویکھے تے پیارے نبی علیہ السلام نے فرمایا اقرا یا ابن الحزیر اقرا یا ابن الحزیر. حسین دے بیٹے اسید تسی پڑھدے رہنا سی پڑھدے ہی رہنا سی. لو اصبحتا اگر تسی صبح تک قرآن دی تلاوت کردے رہندے تے تواڈے گھر دے اندر اے تے رب دی رحمت دے فرشتے آئے سن. سونیا مدینے دے لوگ تیرے گھر دے اندر آ کے رب دے فرشتیاں دی زیارت ہی کر لیندے. اے برکتاں نے. تے صحابی رسول کاروباری حالات کیسے اللہ قرآن دی برکت نال کنی برکت پاندے نے. دکان چھوٹی جئی آندے نے بڑے بڑے تاجرانو اور لوگوں میں روز ہزار درم مینو نفع ہوندا ہے. 1000 درم اس ویلے دے اندر بڑا جا سی. کہن لگے سانو وڈیاں دکاناں والے اینا نفع نہیں ہوندا تینوں کیویں ہوندا ہے. تے کی فرماندے نے اگوں آندے نے ایک کوئی بات ہے اللہ دی طرف رجوع ہے دل صاف ستھرا ہے اللہ دے قرآن دی تلاوت کر کر کے. آندے نے ایک کوئی عمل کرنا ایک کوئی عمل کہ میں سودا تولن لگا انج سودا تول رہا تے مسجد نبی دے وچوں اللہ اکبر دی آواز آوندی ہے. میں ترازو رکھ دینا اذان سنن تو بعد میں کدے کوئی چیز نہیں ویچی. اللہ دی ذات نے میرے کاروبار دے اندر اینیاں برکتاں پائیاں مینوں رب نے کدی کمی نہیں آن دیتی. اج ہو سکدا ہن بھی برکت آ سکدیاں نے. اللہ دے پیارے نبی علیہ السلام نے دلان دی صفائی دا ایک تے اے طریقہ دسیا کہ دے اندر عمر چ بھی برکت ہو جائے گی. قرآن دی تلاوت نال رزق چ بھی برکت ہو جائے گی. قرآن دی تلاوت نال جو منگاں گے رب او بھی دے گا. تے قرآن دی تلاوت نال جیڑی چیز اسی رب کولوں نہیں منگن دا بغیر منگیا رب او چوکھی عطا فرما دے گا. حدیث دے الفاظ نے نبی علیہ السلام نے فرمایا 2 بندیاں دی مثال دیتی. ایک بندہ بیٹھا دعا کر رہا ہے اللہ کو منگ رہا منگنا چاہیے ضرور منگنا چاہیے. بڑی لمبی دعا کر رہا ہے تے دوجے پاسے کول ایک بندہ قرآن پڑھ رہا ہے. دعا نہیں کر رہا قرآن پڑھ رہا ہے تے رب العالمین دی طرف اعلان ہو جاندہ ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں نو دس دیو جیڑا بندہ قرآن دی تلاوت کر رہا ہے میں اے دے دل دیاں آرزواں بغیر منگن تو چوکھیاں پوریاں کراں گا. قرآن دی تلاوت کریے قرآن کریم نو کثرت نال پڑھیے. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا طریقہ دیکھ لو.
رات نو بستر تے بیٹھ جاندے سون تو پہلے نبی علیہ السلام دی سنت ہے سورہ سجدہ پڑھنا 21 پارے دے اندر ہے. نبی علیہ السلام دی سنت ہے سون تو پہلے سورت ملک پڑھنا 29 پارے دی پہلی سورت تبارک الذی بیدہ الملک. فائدہ کی ہوئے گا؟ سونے حبیب نے فرمایا جیڑا سون لگیا روز سورت ملک پڑھ کے سوندا ہے جدو قبر دے اندر ایدی میت نو دفن کر دیتا جائے گا ملک الموت ایدی روح قبر کر لے گا ایدا جنازہ پڑھ کے رشتہ دار دوستاں نے دفن کر کے واپس آ گئے نے تے جدو ایدے کول حساب واسطے فرشتے آئے نے اللہ دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا اس بندے کو سورت ملک آئے گی انج نو چھپا لوے گی جس طرح مرغی اپنے بچیاں نو خطرے دے ویلے چھپاندی ہے سورت ملک نو 4 چفیروں گھیرا پا لوے گی. تے کی کہے گا کہ مانتے اور ایک حدیث چے بڑی سونی شکل بن کے بڑی خوبصورت شکل آئے گی. یہ کہے گا مانتے تسی کون ہو؟ اگو جواب آئے گا میں تیریاں اوہی نیکیاں جڑا دنیا تے کر کے آیا ہے. اے قرآن دی صورت اگے ہو جائے گی قبر دے اندر بھی قرآن دی صورت بچا لوے گی اور سنت نبی علیہ السلام دی اینو پڑھ کے سونا تے نالے بھی دس دیتا ہے چارے کل بلکہ ایک حدیث جے جڑا بندہ سون لگیا قل یا ایھا الکافرون اے سورت پڑھ کے سوندا ہے نا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دینکم ولی دین. جڑا اے سورت پڑھ دیاں سو جاندا ہے نبی علیہ السلام نے فرمایا اگر ستیا ایدہ آخری ٹائم بھی آ گیا تے ایدی موت اسلام تے آئے گی رب انہوں کلمہ اس لئے نصیب کر دیں گے. قل هو اللہ احد سنت نبی علیہ السلام دی قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس 3 دفعہ بندہ پڑھ کے اپنے ہتھاں تے پھونک مار کے جسم تے ہاتھ پھیر لوے کدے برے خیال نہیں آؤں گے کدے برے خواب نہیں آؤں گے آرام دی نیند بندہ سمے گا رب دی رحمت دے سائے تلے سمے گا. قرآن ہے نا جس طرح آقا نے فرمایا سون لگے اگر آیت الکرسی پڑھ دے ہو اے بندہ رب دی حفاظت دے اندر ہے کوئی چور ڈاکو دے گھر چ داخل نہیں ہو سکتا. اتنی برکت والی صورت اے آیت اگر سون لگیا پڑھی جائے ہر نماز تو بعد فرضی نماز تو بعد جڑا پڑھتا ہے سونے نبی نے فرمایا لم یمنعہ من دخول الجنت الا الموت. اے جڑا ہر نماز تو بعد آیت الکرسی پڑھنے والا بندہ ہے اے دنیا تے جنتی پھر رہا ہے اے دے تے جنت دے درمیان رکاوٹ دی موت ادھروں موت آئے گی ادھر جنت چ داخل ہو جائے گی. جڑا قرآن نے کہا نا کہ یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ. اطمینان والی جان کڑی جان جڑی قرآن پڑھن والی جان جن نے قرآن دیاں تلاوتاں کیتیاں اینو حکم ہو رہا ہے ادھروں روح دی قبر ہوئی ہے. اللہ فرماتے نے یا ایتھا النفس المطمئنہ اطمینان والی جان اینو رب دی ذات دے اوتے اطمینان اینو پیغمبر علیہ السلام دی سنت دی اوتے اطمینان اینو اپنی نماز دی اوتے اطمینان اینو قرآن دی تلاوت دی اوتے اطمینان اینو حلال کمان دی اوتے اطمینان. اس بندے نو تھوڑا حلال کماندا ہے تھوڑا کھا لیندا لیکن دا دل بڑا مطمئن ہے تے درجہ کی مل گیا ہے قرآن پڑھن دی برکت نال. اللہ دے نے یا ایتھا النفس المطمئنہ
ارجعی الی ربک راضیۃ مرضیہ، اللہ والو حکم ہوندا آ جا میرے بندے دی روح، میں تیرے تے راضی، میں تینوں اج راضی کرنا ہے۔ آج اصل فائدہ ہر نماز تو بعد یہ عادت سنت سمجھ کے پیغمبر دی سنت تے عمل کرو، انشاءاللہ کوئی شے رکاوٹ نہیں بنے گی، اور یہ انسان دا دل بھی صاف ہو گیا، دل بھی نرم ہو گیا، دلاں دیاں سختیاں دور ہو جان گیاں۔ تے دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا موت نو زیادہ یاد رکھیا کرو۔ آقا نے فرمایا قبراں دی زیارت کریا کرو، اے نہیں کہ سال بعد گئے، محرم آئے 10ویں محرم نو مٹی پائے، لمب آئے، پوچھ آئے، بس کام ہو گیا۔ اللہ کے رسول علیہ السلام نے فرمایا کنت نہیتکم عن زیارت القبور فزوروها، میں نبی علیہ السلام نے فرمایا میں شروع تے تانوں منع کیتا سی قبراں دی زیارت نہ کریا کرو، فرمایا ہن رب نے اجازت دے دیتی ہے زیارت کریا کرو، قبراں تے جایا کرو، انہاں واسطے دعا کر کے آیا کرو۔ فائدہ کی ہوئے گا؟ ایک تے انہاں لی دعا ہو جائے گی، دوجے نمبر تے آقا فرماندے نے تانوں آخرت یاد رہے گی۔ قبر تے بندہ کھلوتا ہوئے تے ذہن چاہندا نہیں کہ جڑا جوان قبر دے اندر ہے کدی اے بھی تے دنیا تے پھردا سی نا، بڑے بڑے جوان، بڑے مالا والے، دیکھتا انسان خالی ہاتھ چلے گا۔ آقا نے فرمایا اگر اپنے دلانو صاف کرنا ہے تے دو چیزاں دے اتے عمل کرو، من کثرت تلاوت القرآن، کثرت نال قرآن دی تلاوت کریا کرو، چلتے پھر دے جنہ کو قرآن زبانی ہوتا ہے پڑھ لیا کرو، مسجد دے اندر فجر پڑھی قرآن دی تلاوت کر لئی، عشاء ویلے بیٹھے قرآن دی تلاوت کر لی، دنے ٹائم ملیا کاروبار دے اندر مشغول قرآن بندہ پڑھ لے، جڑیاں صورتاں زبانی آؤندیاں نے انہاں نوں ہی پڑھدا جائے، کنا ثواب ہے۔ مثلا سورت فاتحہ ایک دفعہ پڑھیے پورے قرآن دا ثواب مل جاتا ہے، قل هو اللہ احد 3 دفعہ پڑھیے پورے قرآن دا ثواب مل جاتا ہے، بجائے اس دے کہ بندہ بریاں سوچاں سوچے، بری مجلس دے اندر بوے، قرآن پڑھتا رہے۔ اس واسطے آئیے اپنے دلانو صاف کریے، جدو ساڈے دل صاف ہو جان گے رب دی رحمت نازل ہوئے گی، اللہ ساڈیاں دعاواں قبول کرن گے، دلی مراداں پوریاں ہو جان گیاں، سکون دی نیند آئے گی، کاروبار چ برکت پوے گی، ہر بندہ احترام کرے گا، ہر بندے دی نگاہ دے اندر بندہ معزز بن جائے گا۔ کس واسطے بنے گا کہ پیارے نبی نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین، جڑا قرآن نال تعلق لگا لیندا ہے اللہ او دا درجہ بلندی بڑا کر چندے نے، بڑا رتبہ بلند ہو جاتا ہے۔ ہر بندے دی جیب دے اندر اج قرآن موجود ہے، اگر موبائل دے اندر بڑیاں گندیاں چیزاں موجود نے تو اس موبائل دے اندر قرآن بھی موجود ہے، انہاں چیزاں نو چھوڑ کے قرآن دی تلاوت وہ دے تو بندہ کر سکتا ہے۔ اس واسطے دو چیزاں ذہن چ ہر ویلے جدو ہون گیاں، ایک تے موت یاد رہے گی، بڑے بڑے ایسے کہ جنہاں نو موت دی یاد نے دنیا تو اینا کو پیچھا کر دیتا، ہر ویلے وہ اسے خیال دے اندر۔ نبی علیہ السلام نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ، حضرت فاروق اعظم رضی اللہ عنہ بیٹے، آپ نے کی فرمایا سی؟ یا عبداللہ ہے، اے عبداللہ اگر تیرے تے صبح ہو جائے، ان اصبحت فلا تنتظر المساء، صبح ہو جائے تو شام دا انتظار نہ کری کہ شام ہی ہوئے گی، ہو سکتا ہے شام ہون تو پہلے رب العالمین اپنے کول بلا لوے۔ لو امسیتا، اگر تیرے تے شام ہو جائے، فلا تنتظر المساء، صبح فلا تنتظر الصبح،
تے صبح دا انتظار نہ کری، ہو سکتا ہے راتوں رات ستے اللہ تینوں اپنے کول بلا لے۔ دیکھ دے نہیں اسی آندے جی رات نو چنگے پلے ستے سن، سویرے اٹھے ہی نہیں، صحیح کرو نکلے نے، میت کر دے اندر واپس آ گئی ہے۔ اس واسطے دو چیزاں تے بھائیوں خیال کریے، توجہ دئیے، قرآن دی تلاوت وال توجہ کریے۔ قرآن دی تلاوت تو اسی بہت پیچھے چلے گئے، بہت پیچھے چلے گئے۔ یقین جانو اپنے بچیاں نو قرآن پڑھایا کرو، سویرے اٹھا کے مسجد بھیجیا کرو، بچیاں نو بھیجیا کرو مدرسے دے اندر، بڑی برکت ہوئے گی، اللہ خیر و برکت دین گے، مالی پریشانیاں بھی دور ہو جان گیاں۔ قرآن پڑھن نال رب العالمین دیاں رحمتاں دا نزول ہو جاندا ہے، دعاواں قبول ہو جاندیاں نے، سارے معاملے صحیح ہو جاندے نے، آخرت دے معاملے، دنیا دے معاملے۔ اس واسطے اللہ کے دعائے اللہ تعالی قرآن کریم دی زیارت اور تلاوت زیادہ تو زیادہ کرن دی توفیق عطا فرمائے، اس تے عمل دی توفیق دے، موت نو اللہ یاد رکھن دی توفیق دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔